رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اونا تبا دوسرے نمبر پہ حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرے نبی دے غلام نے ایک دوسرے کاتبین دنالو منفرد نے آؤ سنو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ یہ دونوں ہر وقت حضور دے نال تقریباً اس مسجد تو لے کے اتھوں تک بندہ کے اندر جا رہا ہوں موضوع سنا دے موضوع سنا دے موضوع سنا دے آج میں ایک اندر وہ بھی آئیڈ کر دینا بڑی سبحان اللہ کی لیپ آگی تو پتہ نہیں کی ہو رہا فرمایا دومیں حضور دے نال رہتے اور اے حضور دے ملازم غلامی دے اندر ہر ویلے آقا دے اگے پیچھے خدمت کر لینا اور دسوئے وہ کٹائی مقدرہ مالا جنہا حضور نے پیالہ پانی کا پیش کرتا ہوئی جنہا اٹھا کے آقا کریم نے جناب مٹکے دے اندر پانی کا پیالہ پا کے حضور دی بارگاہ چھے یا بکری چوکے حضور دی بارگاہ چھے دو پیش کرتا ہوئے کدے کھجوراں دے نگرانے لے کے آوے کدے دوڑ کے حضور دے نالین مبارک صاف کرتا ہوئے کدے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے واسطے مسند سجاتا ہوئے کدے سواری تیار کرتا ہوئے کدے پیار کرتا ہوئے انوکھیاں محبتہ ہو رہی ہیں دسو او دی عظمت شان دے اندر کمی آ سکتی ہوئی نہیں سکتا یار آج اگر ایم پی اے دے ایم ایل اے صاحب دے نال بات کر پاوے نا وہ دا زمین تے پیر نہیں لگدا ہے نا میری فلاں وڈے چودھری دے نال یاری ہے جے اگر کوئی مولوی صاحب دے نال چلا جائے نا تے جناب وہ بھی کوئی اپنے آپ سوکھا سمجھدا ہے کہ یار مولانا صاحب میرے نال پیار کردے نے ارے مولانا صاحب پیار کرن بندہ فخر کرے ایم پی اے صاحب پیار کرن بندہ فخر کرے ایم این اے صاحب پیار کرن بندہ فخر کرے وڈیرا چودھری پیار کرے بندہ فخر کرے ڈیرے دار پیار کرے بندہ فخر کرے مرکزہ بادشاہ پیار کرے بندہ فخر کرے وہ چلیا وہ دی شان سے فخر دا عالم کی ہوئے گا جنہیں نال سارے جہانہ دا سلطان یا رسول اللہ یا رسول اللہ آؤ سنتے جو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں فرمائے اے دو میں حضور دے محبوب نے محبوب خدا دے اے محبوب نے آؤ سنو میرے نبی دا سچا عاشق ہوئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا عاشق ہوئے او دا عقیدہ ہوئے کہ جدی طرف حضور رخ کرن جدی طرف جلے والے جس طرف آقا رخ کرے ادھروں جناب اندھیرے ختم ہو جانے روشنی ہو جاندی ہے اجالا ہو جاتا ہے ارے حضور دے نور دی تجلی ایسی فرمایا بندر سینے بھی آباد ہو جاندے ادا عقیدہ اے ہو اجلا عقیدہ رکھن والا صحابی رسول دسو او صحابی مراد کون کہہ سکتا ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم آقا دے قرب جمر رہن والے او صحابی دی شان عظمت کی ہو سکتی ہے حضرت امیر معاویہ جو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہر وقت حضور دی بارگاہ دے اندر بیٹھے رہنے نے حضور دے نال نے انہاں دی شان دے اندر کوئی بدبخت اپنی گھٹیا سوچ دے مطابق زبان دے حاضر کرے ارے لوگوں او گستاخ تے ہو سکتا وے او جھوٹا تے ہو سکتا وے نبی دے یاراں دی سچائی دے اندر کدے کمی نہیں آ سکتی نبی دے یار سچے رہنے او جھوٹا ہو سکتا ہے او گستاخ ہو سکتا ہے او کوڑا ہو سکتا ہے نبی دے یار عظمت والے کام والے
سبحان اللہ سبحان اللہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضور صلی اللہ علیہ وسلم نے خاص تفسیر حلبیہ کے اندر یہ بھی لکھیا فرمایا کہ انہوں حضور تو سوا حضور دے سوائے کاتب ہون تو سوا کوئی کام ہی نہیں. بس وہی آئی لکھیا جو آقا دی زبان دندروں الفاظ نکل دینے کو تحریر کر لیں دے. سبحان اللہ دے آجے یا جو حضور بولتے ہیں ادھر لب ہل دینے انہی قلم ہل جاتی. بڑی شتابی نال بڑی کوشش دینا بڑی جربت دینا آقا دے ہر لفظ لکھ دے جاؤ. آپ خوش سبحان اللہ. فرمایا سرکار بول دینے اے لکھ دینے قرآن ہوئے یا غیر قرآن ہوئے بس لکھنے کم میں آؤ بے لیو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ دی ایک دو میں ہر وقت سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال معاہدہ ہوئے لکھ دے خط ہوئے لکھ دے وحی ہوئے لکھ دے قرآن ہوئے لکھ دے حدیث ہوئے لکھ دے ساس لکھ دے جاندے ہیں مقام مصطفیٰ عطائے مصطفیٰ ارے جمال مصطفیٰ حسن مصطفیٰ یہ ہر چیز میں واضح بیان کر دینے عقیدتوں کے پیشوا. سبحان اللہ. میں شیر جنگر بڑی بڑی گل کر جانی ہے سمجھدار سمجھ جائے گا. عقیدہ قرآن میں بیان کر دینا عقیدہ مسلمان دا کی ہونا چاہیے. اس شیر جنگر بہت بڑا عقیدہ ہے عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ حسن مولا علی منن والے حسن حسین ہوئے منن والے حضرت معاویہ نو جڑا معاویہ پاک نو مندا ہے او کسے صحابی دا گستاخ نہیں ہو سکتا. اگر کوئی گستاخ ہے سب تو پہلے صحابہ نے ضرور گستاخی کرے گا حضرت امیر معاویہ دی حضرت مائی ہندہ دی حضرت وحشی بن حرب دی یا حضرت زید بن حارث دی. سب تو پہلے امیر معاویہ پاک کی گستاخی کرے گا. اس تو بعد او کمینہ سیدہ صدیقہ پاک سیدنا صدیقی اکبر باپ بیٹی دی گستاخی کرنگے. اس شیر کے اندر آقا علی آقا حسن جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ذکر آیا کہ وہ پڑھ دے یو ہے جڑا سارے نو منن والا ہو گئے. تھوڑا جنیالی سناؤ سبحان اللہ تو میں شیر پورا کرا. جنیالی یہ تھوڑا جو جی آخ چاہ یار عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ بولو بولو عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ. اس تو سچا اور سچا عقیدہ کدھر نہیں ملے گا. جڑے مرضی فرقے دے پھر جاؤ جڑی مرضی جماعت چناؤ کر لو جڑے مرضی عقیدے والے دے کھول چلے جاؤ جڑے مرضی بڑی بڑی محبت کرنے والے دے کھول چلے جاؤ حتیٰ کہ چھڑیاں چلانے ملیں گے عقیدہ سچا نہیں ملے گا. بیلیو سچا سے سچا عقیدہ ہوگا ہی ہے جڑا بریلی دے تاجدار دوئی نوکر ہوئے کہ رضوی دی سوگ پاندہ بھی آندھی ہوئے. بیلیو امام احمد بن حنبل علی نوکر ہوئے امام اعظم ابو حنیفہ دا منن والا بھی ہوئے. عقیدتوں کے پیشوا علی حسن اچھی ہاتھ بار کر کے پڑھونا جدہ جدہ ایمان جدہ جدہ حضور دے نال
نسبت والے ہر ایک دے والے محبت رکھنا وے ایتھے ہاتھ کر کے جھوم جھوم کے ایک مرتبہ میں نے سنائے ہر چیز تو کہ پیشوا علی حسن معاویہ نبی کے سب صحابیوں کو جنتی کہیں گے ہم نبی کے سب صحابیوں کو جنتی کہیں گے ہم عقیدہ یہ گئے بتا علی حسن معاویہ عقیدہ یہ گئے بتا علی حسن معاویہ عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ امام حاکم مستدرک دے اندر لکھ دیں جلد نمبر 4 اس دے اندر حضرت مستدرک دی جلد 4 امام حاکم نے اس دے اندر صحابہ کرام کی شان لکھی فرمایا کون صحابہ کون صحابہ حاکم نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمان مبارک لکھیا کہ نال دسیا او لوگو جڑا کسے بھی حضور دے صحابی یا صحابیات دے اندروں کسے دے متعلق خیال برا رکھ دا نا کان دیاں کھڑکیاں کھول کے سن لو بڑا سونا جملہ لکھیا پھر صحیح حدیث یہ دے اندر شک ہوئے کہ جڑی سزا چاہو میں حاضر آیا فرمایا مستدرک کے اندر حاکم صاحب ہے لکھ دیں امام حاکم کو چھوٹی ہستی نہیں ہے فرمایا نبیان دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ان اللہ تبارک و تعالی اختارنی فرمایا بے شک اللہ تعالیٰ نے اپنے واسطے مینو چنیا حدیث لمبی ہے مگر میں سنانی گی جو تو سر سننی ہے زبان اللہ سنانی گی آؤ سنو نبیان دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ان اللہ تبارک و تعالی اختارنی اللہ تبارک و تعالی دے نبی نے فرمایا بے شک اللہ تبارک و تعالی نے اپنے واسطے میں نے چنیا و اختارنی اصحاب نبیان دے تاجدار نے فرمایا میرے واسطے اللہ تبارک و تعالی نے میرے صحابہ کو چنیا گل چھوٹی دی نہیں بڑی بڑی بات ہے حدیث آقا دی ہوئے چناؤ اللہ نہ ہوئے حدیث آقا دی ہوئے تے چون والا اللہ ہوئے فرمایا میرے واسطے میرا محبوب ہے میرے محبوب واسطے میرے محبوب تھے محبوب صحابہ نے چناؤ کون حضور فرمایا میرے واسطے اللہ کنہ نو پہ چھوڑتا ہے جو میرے صحابی نے ان حضور نو ویکھیا تے ابو جہل بھی ایسی نہیں مگر ایمان دی نظر نال نہیں بے ایمانی دی نظر نال حقارت تے مکاری دی نظر دے نال غضب تے وحشت دی نظر دے نال کہ جے حضرت ابو بکر صدیق نظر پا لین تے انج موم ہو جان جس طرح کہ جناب آقا زمین تے قدم رکھ دے تے زمین نال اچھل دی نال پتھر موم ہو کے آقا دا قدم چوم لے دے سبحان اللہ یار کچھا جو ہاتھ کاٹ کے سبحان اللہ جو اچھی سنا دے آؤ سن دے فرمایا میں اللہ واسطے اللہ تبارک و تعالیٰ نے میرے واسطے میرے صحابہ نے چنیا پھر سنو جس نے اس چناؤ سے انکار کیتا رب ذوالجلال دی وسعت رب ذوالجلال دی چناؤ دا اور اختلاف مخالف بن گیا آؤ حاکم لکھ دارے فمن صدقہ فعلیہ لعنت اللہ وملائکتہ والناس
کسی کو گالی دے بس اس گالی دینے والے پر اللہ کی لعنت ہو۔ میں سیانا پنجابی دے اندر سنا دیا، فرمایا جڑا نبی پاک فرمایا جڑا میرے کسے ایک صحابی نو گالی دے وے او دے تے اللہ دی لعنت فعلیہ او دے تے لعنت اللہ دی لعنت وملائکتہ اور ملائکہ دی لعنت سارے فرشتیاں دی لعنت والناس اجمعین سارے لوگاں دی لعنت کہندے تے جڑا حضور دے کسے صحابی نو یا حضور دے کسے غلامہ صحابیانو گال دے وے تبرہ بول دے برا بلا کے تے تیرے میرے پارلیمنٹ ہاؤس دے اندر سیدہ خاتون جنت ام المومنین حضرت سیدہ عائشہ پاک دا نام لے کے گالیاں دیتی جان دسو اللہ دی لعنت پئی کہ نہیں؟ دوجا دن سے جیل دے اندر بند ہو گیا تے ایک اکھ بند تے ایک کھلی تے پانی بھی نہیں پیتا جاندا او لعنت پئی ہے نا یار سبحان اللہ سچی آج کے دنیا والی اور سن لے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام و نبیوں دے تاجدار نے 5 سال فرمایا جڑا میرے صحابہ دے کرو کسے نو برا بلا کے گالی دے رہے تے اللہ دی لعنت اللہ تبارک و تعالی دے ملائکہ دی لعنت اور سارے لوگوں دی لعنت فرمایا اللہ دے رسول نے نازل فرمایا میرے و طرفوں بھی اے لعنت جو اللہ دی طرف ہوئے جو اللہ دے ملائکہ دی طرف ہوئے سارے لوگوں دی طرف ہوئے پتہ چلے اللہ دے رسول جیوہ دی طرف اے بندہ لعنتی ہے پھر فرشتیاں دی طرف کہ نکالو میں اپنے مان کے وجہ دے اندر بروف تے وسوخ دے نال اعلان کر دے وا کہ اے صرف اللہ رسول نے ساریاں مخلوقہ سارے عالمین ساری کائنات طرف اے دیتے لعنت بے شمار لعنت لعنت کیونکہ لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں تے رب دی لعنت ہی ہوندی لعنت اللہ علی کاذبین جھوٹیاں تے اللہ دی لعنت لا یقبل منہ یوم القیامت صرف ولا عدل فرمایا ایسا بندہ جڑا کسی ایک صحابی نو گالی دے گا فرمایا قیامت دے دن اس دا کوئی فرض بھی قبول نہیں میں دلیل نال گل کر رہا ہوں صرف کافی نہ دیکھو پوری لائبریری کتاباں دے نال پڑھی ہے ساری سیاست الحمدللہ میرے کول موجود ہے متنوی شرعی پوری سیاست کہ اودے کو نہیں ہوتی ہے جڑا مکمل عالم ہوئے تے کئی مکمل عالم بھی ہون تے متن پڑھنا نہیں ہوتا سیاستہ پوری موجود ہے دیر کتابہ موجود ہیں حوالے کٹھے کر کے ڈائری تے لے کے پیش کر رہے ہیں کتابہ بھی دکھا سکنا فرمایا چھیڑا بندہ کسے صحابی نو گالی دے نبیوں دے تاجدار نے فرمایا دا فرض بھی قبول نہیں او دے نفل بھی قبول نہیں کسے طرح دے لحاظ دے نام کوئی بھی عبادت او دی قابل قبول نہیں او دیا عبادت بھی قبول نہیں وہ بھی قبول نہیں ایک صحابی نو تبرہ بولے او دیا عبادت بھی قبول نہیں وہ بھی قبول نہیں امام بخاری تاریخ کبیر دے آپ لکھ دے جلد 8 صفحہ نمبر 180 امام بخاری لکھیا کہ حضور نور مجسم
صاحب لولاک شفیع معظم صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان یہ ہے۔ امام بخاری فرماتے ہیں کہ امام اپنی کتاب کے اندر ایک حدیث نو لکھ دیں۔ امام بخاری فرماتے ہیں مینوں اور حضرت امیر معاویہ جو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر سب تو پہلے معلومات ملی ہے، حدیث دے اندر وہ واضح کر کے بیان کر دیتی۔ فرمایا کہ نبی کریم علیہ السلام نے اس غلام دی شان دے اندر حافظ الحدیث دی مسجد دے اندر میں گیا۔ امام بخاری فرماتے ہیں کہ انہوں دا موضوع کی سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت و شان۔ امام بخاری بھی جو میں پڑھے نا بھائی تو استادہ نے بھی پڑھے نے پڑھائے نے۔ امام بخاری صاحب سے بخاری شریف کے اندر لکھ چلے آنا تو پھر تاریخ کبیر کے اندر واضح کتاب فرمایا کہ امیر معاویہ دی شان کے اندر حافظ الحدیث صاحب نے موضوع رکھے ہے۔ امام بخاری نے فرمایا میری تقریباً 10-11 سال دی عمر ہو گئے، حافظ الحدیث نے خطبے کے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بارے کے اندر جڑی حدیث بیان فرمائی، رونگٹے کھڑے ہو گئے، روح تازہ ہو گئی۔ امام بخاری تاریخ کبیر فرمایا حضرت امیر معاویہ میرے محبوب دے پیچھے انج بیٹھے ہونے سواری تھے، اونٹنی ہوئے یا گھوڑا ہوئے۔ امام بخاری فرماتے نے آقا کریم دے پیچھے بیٹھے نے امیر معاویہ، اگے بیٹھے نے آقا کریم۔ تھوڑا آج اگر نقشہ پیش کرو تو ماحول کس طرح دا ہوئے گا؟ ایک سواری ہوئے، اگے آقا کریم بیٹھے ہونے، پیچھے امیر معاویہ، ایکو سواری تے دو بندے بیٹھے ہونے۔ تے جی اگر ایک صحابی رسول ہوئے تے ایک رسولہ دا امام ہوئے تے سواری تے بیٹھا، سواری نے کتنے مقدرہ مالی ہے۔ تھوڑا جو چیز اور چیز اور میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں، میں وضاحت پیش کرنا چاہتا ہوں۔ تاریخ قبیر کے اندر لکھیا نبیان دے تاجدار امام الانبیاء علیہ السلام آپ سواری دے سوار نے پیچھے حضرت امیر معاویہ انج کر کے آقا دے پیچھے غلام بیٹھا ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں اے میرے معاویہ تیرے جسم دا کیڑا حصہ میرے جسم دے نال مس ہو رہا ہے۔ جڑا سارے جہانہ دی خبر رکھن والا ہوئے، تحت سرحادیاں تیمہ تو لے کے عرش مولا دیا، عرش مولا دی بلندیاں تک دیا خبرہ رکھن والا ہوئے، جڑا علم غیب جانن والا نبی ہوئے۔ ارے قیامت آئی نہیں، حضور قیامتی خبرہ دینے والا اب دینے والے ہون۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اتنی اعلیٰ عرفہ ہستی ہوئے کہ او آقا فرمان کہ اے امیر معاویہ اے میرے غلام دس ذرا تیرے جسم کا کیڑا حصہ میرے جسم دے نال مس ہو رہا ہے۔ ہر چیز کی خبر رکھن والا نال بیٹھے غلام دی خبر کیویں نہیں رکھنا ہوئے گا؟ مگر لذت لین واسطے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم گفتگو دی لذت دے واسطے غلام دے نال پیار دے واسطے مقصد کی ہے اپنے غلاموں گفتگو دی لذت دے دینا، سرور دینا۔ آقا کریم نے حضرت امیر معاویہ نے فرمایا ذرا دسو حضرت امیر معاویہ قد کر دینا سونے آپ کی پشت مبارک دے نال میرا پیٹ مس ہو رہا ہے۔ دسو صحابی رسول ہوئے عرض کرے سونیا او فلاں جنگ دے موقع تے صفاں سکھیاں کرواندیاں تساں مینوں چھڑی ماری سی میں بدلہ لینا ہے تے چھڑی بھی کوئی ہوئے ہاتھ میرے چ ہونی چاہیے تے جویں مینوں لگی سی اوویں تانوں لانی ہے۔ آقا فرمایا ٹھیک ہے چھڑی بھی آ گئی، مختصر میرا موضوع نہیں، چھڑی بھی آ گئی۔
اوکاشا دے ہاتھ سے اندر بھی آ گئی عرض کی تھی آقا کمر تو قمیض بھی اٹھاؤ کمر بھی ننگی ہونی چاہیے قمیض بھی اٹھاؤ جدو انج قمیض اٹھائی گئی نا مہر نبوت سامنے آئی تے انج کر کے چھڑی سوٹ دیتی حضور مجھفہ مار کے تے مہر نبوت میں بوسا کر لیا پہلے صحابہ رو رہے سن پریشان سن جدو ایک ماحول دیکھیا تے خوشی دی انتہا نہ رہی صحابہ پوچھو کی ہویا آپ فرماؤں نے آقا کریم دے جسم دے نال اپنے جسم نو مس کرنا چاہنا تھا جہنم دی آگ حرام ہو جاتی ہے حضور دے غلام نے پہلے ہی حرام ہے جہنم دی آگ پہلے ہی حرام ہے اللہ دے فضل نال ہوا بھی نہیں لگے گی مگر فرمایا کیڑی چیز میرے نال مس ہو رہی ہے کہ آقا میرا پیٹ آپ دے جسم اطہر دے نال قبر مبارک دے نال مس ہو رہے ہیں ایتھے بڑے سونے جملے نے جے آکھو سبحان اللہ تے میں سنا دیتا آؤ بیلیو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں چھڑے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ عام دی شام دن میرے گستاخیاں کر دینے بعد وقت اوزا کریم اوزا کے بڑی بڑی بکواس کر دینے میرے نبی دے اس غلام دی شام دن میرے او سنو جدو عرض کیتا سونے آپ دی کمر مبارک دے نال میرا پیٹ مشہوری آئے نال پیا لگ جاوے سونے کریم بار بار مشہوری آئے نبیوں دے تاجدار بولے رب کھولے دعا کی تھی ایا اندر متوجہ ہو کے نبیوں دے تاجدار دعا پہ تردنے مولا جدا پیٹ میرے نال مس ہو رہا ہے مولا دے پیٹ نو علم دے نال بھی بھرپور کر دے علم دے نال بھی بھرپور کر دے نبیوں دے تاجدار نے اے دعا کی تھی اور اگر کوئی صحابہ دا ذکر کرے اس میں خارجی کیا جائے بیلیو صحابہ دا ذکر کرنے والے کوئی خارجی نہیں ہو جانا بیلیو مگر گستاخی کرنے والے رافضی ضرور ہو جانا تیرا ذکر کرے وہ خارجی نہیں ہوتا تیرا گستاخی کرے وہ رافضی کمینہ ہو جاتا ہے سن لے سارے اگر آج اچھا صحابہ دا ذکر کریں گے ادنا تو ادنا صحابہ ہوئے اعلیٰ تو اعلیٰ صحابہ ہوئے مگر میرا ایمان جرا ادنا یا اعلیٰ میں میرے ایمان کے مطابق وہ سارے یعنی الفاظ مگر جیرے صحابی جیرا ذکر کرو گے جیرے صحابہ جا بھی ذکر کرو گے کیونکہ میرے نبی نے فرمایا میرے سارے صحابہ ستاریوں دی منمنے جدے نقشہ قدم پہ چلو گے ہدایت یافتہ ہو جاؤ گے ہدایت پا جاؤ گے بیلیو صحابہ کو ذکر کرنا خارجی کوئی نہیں ہوگا مگر حضور کی سنت میں زندہ ضرور کرنا ہے نبیان تاجدار نے بھی صحابہ کا ذکر فرمایا عقیدتوں کے پیشوا علی حسن بولو عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ آؤ سنو امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ بخاری شریف کے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شان بیان فرما
حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالیٰ عنہ جو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم انہاں دے گھر دے اندر دوپہر دے وقت قیلولہ فرماندے ہیں اے بی بی حضور دے غلام محرم بلکہ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زوجہ ہے حضور اللہ دے گھر دے اندر قیلولہ فرماندے ہیں آقا کریم انج کر کے گھر دے اندر داخل ہوئے نا تے جاندے حضور دی بارگاہ دے اندر لنگر پیش کر دیتا آقا کریم صلی اللہ علیہ وسلم کھانا تناول فرمایا آرام فرمان لگے ادھر آقا کریم آرام فرما کے قیلولے تو بعد جدو اٹھے نے تو مسکرا رہے آپ اٹھے تو مسکرا رہے حضرت جناب ام حرام بنت ملحان رضی اللہ تعالیٰ آپ عرض کر دی میں آقا گھر دے اندر تے کوئی نہیں سونا حضور تو سب مسکرائے وہ دی وجہ کی ہے گھر کے اندر میں کرنی ہے کوئی اور میں نظر نہیں آتا آپ مسکرا رہے ہو تبسم فرما رہے ہو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں سمندر دے اندر ایک لشکر ویکھیا سمندر دے درمیان دے اندر ایک لشکر ہے اس دے اندر درمیان دے اندر جو سمندر دی پشت دے سوار ہے بیڑے دے اندر یا تخت دے اوپر لشکر نو ویکھدا انہاں دے اندر ایک بادشاہ ہے جو جہاد دے مجاہدین نے مجاہد جہاد واسطے تیاری پہ کر دے آپ عرض کر دی میں آقا دعا فرماؤ میں بھی اس گروہ دے اندر شامل ہو جاواں دعا کرو میں بھی اس گروہ دے اندر شامل ہو جاواں آقا کریم پھر کر کے آرام فرماؤ دے تھوڑی دیر بعد جدو پھر آنکھ کھلی نا حضور پھر مسکرائے جدو دوبارہ پھر مسکرائے پھر عرض کی تھی یا رسول اللہ ہون کی وجہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ہون دوسرا گروہ میں دیکھیا عرض کی تھی آقا مہربانی فرماؤ تجھے گروہ دے اندر ہی میرے واسطے دعا فرما دے کہ میں تجھے گروہ سے شامل ہو جاواں کہ جے سننا ہے تے آکو سبحان اللہ او آخر تک جنے والی سبحان اللہ صلی اللہ آؤ سنو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام حضور نبیوں کے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ناس من امتی مجاہد پیش کیتے گئے فرمایا جو رب دے رستے دے اندر نکلے فی سبیل اللہ جہاد واسطے نکلے یرکدونا تابا جہاز البحر فرمایا اے سمندر سے سوار عرض کی جی سونیا شمارے دے پھر دوسرے گروہ دے واسطے دعا کروائی یا رسول اللہ انہاں دے اندر میرا شمارے دے نبیاں دے تاجدار نے فرمایا کہ فکر نہ کر تیرا شمار پہلے گروہ دے اندر ہی ہو چکے پہلے گروہ دے اندر ہی ہو چکے ہیں جدو اتنا ہویا بڑیاں خوش نے مسکرا رہی نے حضور نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہون دعا دی ضرورت نہیں پہلے گروہ دے اندر فرمایا انتی من الاولین تو تے پہلے گروہ دے اندر ہے پھر فرمایا
دعا دی ضرورت نہیں. انہیں حرام کے بارے جندر راوی لکھتے کہ بحری جنگ جڑی بیڑیاں دے مطابق جنگ ہوئی سی نا پہلی جنگ وہ جنگ فتح ہون تو بعد حضرت ام حرام رضی اللہ تعالی عنہ گھوڑے تو انجگریاں تے شہید ہو گئی. فرمایا آقا کریم نے جو خواب دے اندر اونگ دے اندر قیلولے دے اندر جو مجاہدین ویکھے سن وہ اسلام دے مجاہد سن تے جڑی دعا مائی صاحبہ واسطے کیتی دعا کیتی تے انہاں مجاہدین دے اندر مائی صاحبہ دا بھی شمار ہویا کہ حضرت جناب امیر معاویہ دے دور دے اندر وہ جنگ ہوئی. حضرت ذوالقار نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیارے غلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے گروہ سپہ سالار سن کماندار سن. وہ جنگ جو ایسے سن کہ نال سارے دی کمان اور خود بھی جنگ لڑنے والے کہ پہلی جنگ جڑی پہلی ہوئی وہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور دے شرح بخاری کے اندر لکھے. امام عینی رحمت اللہ تعالی علیہ حدیث پیش کر دے جلد نمبر 10 صفحہ نمبر 99 فرمایا کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فضیلت اندر اضافہ کر دیا ہویا. حضرت امیر معاویہ وہ صحابی رسول نے جنہاں نے سب تو پہلے باہری جنگ کی تھی اور جنہاں تخت تے بیٹھے ہویا آقا کریم نے دیکھ کے تبسم فرمایا, دیکھ کے آقا مسکرائے. او بہادر جوان صحابی رسول حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اگر ہن بھی کوئی گمان کرے جناب او فلاں موقع دی اینج ہویا میں کہا جے کہ حضور دی بارگاہ کے اندر چاچے دا قاتل آ جائے کہ آقا کریم فرمان جا تینوں معاف کیتا کہ پھر تو میں کون ایک امیر معاویہ کون ہے جنہاں حضور کے نال زندگی گزاری. پھر اتنا ہی نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے متعلق میاں ہاشمی میاں بڑا سون بیان دے فرماندے نے پورے کفر کو ہلا کے رکھ دیتا, بحری بیڑا تیار کیتا. سب تو پہلے آپ نے بحری بیڑا بیان بنایا, پھر کفر کو ہلا کے رکھ دیتا. میرے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دا جو بحری بیڑا پہلی بار بنائے گا فرمایا اس تے جنت واجب ہے. جڑا پہلا بیڑا امت اندر بحری بیڑا بنائے گا او دے جنت واجب ہے. تے پہلا بیڑا تاریخ دے اندر توڑ جاؤ دیکھو کون ہے جس نے پہلی بیڑا بنایا. پھر پہلی جنگ بحری بیڑے اندر کی تھی وہ کون ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ. لوگ آنکھ لگے نانا بڑا برا خیال رکھ لیں, بڑے بڑے بھٹے آستانے انہوں کمائی پہ گئی بھیڑ پہ گئی کہ جناب فلان صحابی نے عرض کیتا میں کیا مانا تینوں کی ہویا نبیہ دے تاجدار نے محبت فرمائی ہے تو ہو دے نانے کفر پہ رکھ لیں نبیہ دے تاجدار اس کو دیکھ کے مسکرانے میں خوش ہو رہے ہیں تو بغاوت پہ کر گئے نبیہ دے تاجدار اس نے جنت واجب کرتے ہیں تو ملتی چھا کر نبیہ دے تاجدار جنت واجب کروں گا اعلان فرما رہے تیرا منہ ٹیڑھا ہو گیا. آؤ سنو اتنا ہی نہیں جنہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایسیاں دعاواں نہیں ہونا کہ جا میرے معاویہ کے رتے جنت حلال ہے, جنت واجب ہو گئی, تیرا پیٹ پاک ہو گیا, جا یہ پیٹ جڑا میرے جسم لگتا ہے علم تے علم جنال بھرپوری. سو یارو صحابی رسول کی شان کی ہوئے گی جڑا گستاخی کرنا بدبخت اپنی قبر نو جہنم دا ایندھن بنا رہا ہے مگر صحابہ کرام دی شان تے عظمت دے اندر کمی نہیں آ سکتی. تھوڑا جو اونچی تے میں چلے ہوں گے. آؤ سن لے گاؤں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں مکلی گل مکا دیوا آخری گل آخری
شیر اس کے بعد جناب تقریر مکمل سن دے جاؤ اچھا حسنی بھی آتے حسینی بھی آتے پکے حسنی پکے حسینی پکے حسنی پکے حسینی آؤ سن دے جاؤ زیادہ حدیثہ پیش نہیں کرنی زیادہ واقعات زیادہ روایتیں نہیں آؤ سنو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانوں دے دو گروہ بڑے بڑے گروہاں دے اندر صلح کروائے گا میرا بیٹا جس میں جس بارے دے اندر حضور فرمان صلح کروائے گا اے آقا حسن رضی اللہ تعالیٰ ہو میرے آقا دے نواسبی نے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے جگر دے ٹکڑے نے فرمایا دو میں صدا دے چمکی نوجوانوں دے سرور نے میں جناب آقا حسن دے کولے پوچھنا چاہتا آقا فیصلہ کسا کر دیئے قوم کا شمکش جندر پہ گئی قوم رہنے جندر پہ گئی قوم جناب دا گمڈک مگا گئی ہے میرے نبی دے غلاموں سنو کدو آقا حسن دی بار کا دے میرے دکھیتا جائے گا تو پھر سن لینا میرے نبی دے غلاموں جناب دے آقا حسن رضی اللہ تعالیٰ ہو عام دے متعلق حضور فرمان یہ جناب دے گروہ جندر صلح کروان والا میرا حسن ہے آؤ سنو پھر کسے جرت کیوں ہو سکتی ہے کہ آقا حسن نے جناب فیصلے جندر دے خلق آدھی کرے آؤ سننے جاؤ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ہو عام دے متعلق آقا حسن کا فرمان میرے نبیوں دے غلام میرے نبی دے غلاموں آقا حسن نے حضرت امیر معاویہ نے دو گروہاں دے صلح کرا دیا ہوا خلیفہ بھی بنایا اور دسیا سچا کون ہے میرے نبی دے غلاموں مولا علی دی بھی شان اللہ امیر معاویہ دی بھی شان اللہ مگر مولا علی آقا دا خون ہے حضرت امیر معاویہ حضور دے غلام نے حضرت امیر معاویہ حضرت علی پاک دی بھی غلامی کی تھی نام ہے مولا علی دی شان کو کم کرنا چاہنا نہ علی پاک پہ اہل بیت کو حضرت امیر معاویہ نے اونچا کرنا چاہنا مگر گستاخ خانے صحابہ کا منہ بند کر دیا ہوا اعلان کرنا چاہنا لوگوں آقا حسن نے صلح کروا کے خلیفہ امیر معاویہ نے بنایا کہ ایسا حسنی بھی ایسا حسینی بھی لوگ آخر کہ جناب یزید اہل بیت دشمن ایسا آقا حسن بھی مندی ادھر سنو آقا حسن بھی ملنا گے کہ جو آقا حسن نے جنہیں نال صلح کی تھی انہوں بھی مننا پڑے گا آقا حسین جی من دیا ہوا جنہیں نال آقا حسین نے جنگ کی تھی ایک مخالفت بھی کرنی پڑے گی کے لیے ایسا حسنی حسینی تائی بنا دے جنہیں میں نام پیا کر رہا کہ آقا حسین دے قدم دے جناب ہر قدم دا عدم کر دیا ہوا نقشہ قدم تے چل دیا ہوا جنہیں دشمنی ہو آقا حسین دے نال یزید نے کی تھی اور سادہ یزید دشمن ایسا عہدے نال دشمنی کرا گے آقا حسن نے حضرت امیر معاویہ دے نال صلح کی تھی کہ ایسا آقا حسین آقا حسن نے من لیا ہوا صحابی رسول امیر معاویہ دے نال صلح رکھاں دے پیار حسینی تائیاں یہ ایسا آقا حسن دی بھی منی ہے آقا حسین دی بھی منی ہے آقا حسن نے صلح کی تھی تے خلیفہ بھی بنوایا تے جنوں بنایا سمجھ مان دے
آقا حسین نے یزید کے نال اسلام دی خاطر نانے دے دین دی خاطر اقتدار دی خاطر نہیں نانے دے دین دی خاطر اسلام دے پرچار دی خاطر اسلام دی خاطر جنگ کی تھی اسا آقا حسین دے نقشے قدم چل دے تاں اسا حسنی میاں تے حسینی میاں اسا حسنی میاں حسینی میاں اسا اہل بیت نال بھی قیمت رکھنے سارے صحابہ آقا سبحان اللہ میں ایک شعر ایسا پیش کرنا سارے کا ایمان تازہ ہو جائے گا سینہ منور ہو جائے گا اہل بیت دی شان دے اندر کیوں ہے بھی او دے دے کہ اسا حسنی حسینی آقا حسن دی بھی مان دے آقا حسین آقا حسن امیر معاویہ نال صلح کی تھی آقا حسین یزید نال جنگ کی تھی اسا دوواں شہادت دے نقشہ قدم دے آقا سبحان اللہ یہ دل بھی حسینی ہے تیرا ہاتھ بھی باہر نہیں آیا آواز بھی نہیں کھلی بولو یہ دل بھی حسینی ہے اسا اپنی اپنی تصویر پیش کرتے پئے اپنا اپنا ایمان پیش کرتے پئے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے اونچی آواز اندر بولے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی الحمد کے اپنا تو اسا حسنی میاں اسا حسینی میاں اسا آقا حسن دے درد نوکراں آقا حسین دے بھی درد نوکراں حضور دے در والیاں دے بھی نوکراں حضور دے گھر والیاں دے بھی نوکراں ہر نسبت والے اسا پیار کر دے ہیں تے بیلی بار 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 ایک لوکندے حضرت دیا سناؤ دیا قلبی 2-3 منٹ اندر آخر دے اندر میں سنائی دیواں تے جڑے جڑے سننے والے نے ہاتھ باہر کر کے سبحان اللہ جناب محترم حضور دی بارگاہ دے اندر جیڑا آ گیا حضور دا ہو گیا اسا او دے نوکر آج دا دور ہوئے 1400-1500 سال پہلے دا دور ہوئے جیڑا حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گیا کہ بن گیا غلام او آقا دا بن گیا نوکر جی اسا ہو دے بابا جی آج تے نہیں سنا فرماؤں دے میں کتا سرکار دا ہم کے شور مچاوے میں کتا سرکار دا ہم کے شور مچاوے گلشن ختم نبوت کے اندر تکسیر یا رسول اللہ یا رسول اللہ آپ علیہ السلام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کے اندر جو آیا چھولیاں بھر بھر لے گیا مرادہ لے گیا آپ علیہ السلام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے متعلق اللہ تبارک و تعالیٰ کا قرآن ہے جو کرے اپنی جان تے ظلم کر لے ستم کر لے میرے یار تے درتی آئے پھر کرے توبہ سونے پھر توبہ کرے تے تساں کرو او دی طرفوں میری بارگاہ تے سفارش اللہ فرما رہے ہیں سونیا جڑا اپنی جان تے ظلم کرے ظلم کر کے آ جائے سونیا تو میرا محبوب ہے تیرے در تے پھر آ کے کرے توبہ تیرے وسیلے دے نال جدوں کرے توبہ سونیا تو او دی سفارش کرے جدوں سونیا تو او دی سفارش کرے پھر اساں بخش
انج نہ دیا قلبی چلدا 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 حضور دی بارگاہ دے اندر تے راوی لکھدے نے انج آقا کریم لنگ دے جا رہے نا ایک دن چند دن پہلے دی گل ہوئے تے دہیا قلبی گلی دے اندروں بازار دے اندروں لنگیا تے حضور دی نظر پہ گئی سونے آقا دی دہیا تے نظر پئی تے وہ بھی بڑا سونا سی سبحان اللہ تے آقا کریم صلی اللہ علیہ وسلم جب نظر پائی تے پھر کام تے ہو گیا نا ادو سبحان اللہ نظر پئی تے رب دی بارگاہ وچ دعا کیتی یا اللہ بندہ ایڈا سونا تے جاوے جہنم دے اندر یا اللہ ایمان دی دولت دے یہ چلدا چلدا حضور دی بارگاہ دے اندر لوگاں پوچھیا دیا تم کیویں نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ آندا ہے تے روئی جاندا ہے آنسو بہائی جاندا ہے گر کڑائی جاندا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ بلیا کیویں آیا ہے سونے اپنا غلام بنا لو سبحان اللہ ہن کلمہ پڑھایا تے مسلمان کیتا جدو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا نا ہن پھر روئی جاندا ہے تسی سبحان اللہ آکھو میرا خیال ہے جڑا بندہ گیا ہے نا مدینہ منورہ آقا دے روزے دی زیارت کی تھی پیچھے ہٹن نوں دل نہیں کردا دعا کرو میں بھی ٹر جاؤں تسی بھی ٹر جاؤ تو یہ اگر رب بنا دے بگڑی تے سارے رل کے چلیے تے چس نہیں آ جانی آخر تک آخو سبحان اللہ این دیا قلبی روندہ حضور دی بارگاہ دے اندر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیا کی ہویا عرض کردے سونیا میں اپنی جان دے بہت بڑا ظلم کیتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی ظلم کر لے سونیا میں بڑا گناہگارا سیاہکارا بدا مالا بد کردارا سونیا میں بڑا گناہگارا نبیوں دے تاجدار نے فرمایا اے دیا تیرے کتنے کو گناہ نے عرض کردے سونیا بڑے زیادہ گناہ نے عرض کردے سونیا اتنا بڑا گناہگارا میرے گناہاں دے شماری کوئی نہیں راوی لکھ لے نبیوں دے تاجدار نے فرمایا کیا سمندر دے پانی دے قطریاں تو زیادہ عرض کیتی سونیا زیادہ نبیوں دے تاجدار نے فرمایا ریت ذریعہ تو زیادہ ہاں ہاں سونیا زیادہ گناہ نے فرمایا مٹی دے جناب ایک سونے تو زیادہ عرض کیتی سونیا میرے گناہ بہت زیادہ فرمایا دیا چھڑ کیا اللہ تبارک و تعالیٰ دی رحمت تو بھی زیادہ ہے نہیں عرض کردے سونیا اللہ بڑا رحیم کریم سونیا تسا رحمت للعالمین نبی سونیا اللہ دی رحمت زیادہ نہیں نے نبیان دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ کی گناہ کیتے سونیا کیتے تے بڑے نے تیرا ایک گناہ ایسا کیتا ہے جدی جس تو بعد میں نیند بھی نہیں ہوتی سکون بھی نہیں ہوتا راحت بھی نہیں ہوتی سونیا میں بڑا بے چین نہ کھا پی سکنا نہ سو سکنا نہ سکون کر سکنا فرمایا کی ہویا عرض کیتی سونیا میں لوگاں دیا بچیاں قتل کردا رہا ساڈے معاشرے دے اندر ساڈے علاقے دے اندر ساڈے قبیلے دے اندر سونیا بچیاں نو زندہ رکھ لئی دے بچیاں نو زندہ کر دئی دے سونیا پیدا ہو دے آئی بچیاں نو زندہ دفن کر دیتا جاندے سونیا میرے گھر کے اندر بیٹے بچہ پیدا ہونے والا ہوئے تے میں یمن دے ملک کی طرف چلا گیا تجارت دے واسطے 5 سال بعد آیا جان تو پہلے اپنی بیوی نو وصیت کی کہ اے میری رفیقہ حیات اگر بیٹا ہوئے رکھ لوی بیٹی ہوئے زندہ دفن کر دے وی لوگوں دیکھو نا جس طرح عورتاں تے ظلم کیتا جاندا سی ننیاں بچیاں نو زندہ دفن کیتا جاندا سی حضور دی بارگاہ دے اندر کردے سونیا 5 سال تک باہر یمن دے ملک دی طرف گیا رہا تجارت کردا رہا تے 15 سالاں تو بعد آیا میں دروازہ کھٹکھٹایا سونیا ننی جی بچی دی آواز آئی ہے مرد طلباو کون دروازہ کھٹکھٹانے والا میں آواز کی دروازہ کھولو
کرتی سا کتنے سال ہو گئے میں اپنے بعد انتظار کرتی رہی ہوں پیدا ہون تو لے کے اج تک میں اپنے باپ نو نہیں دیکھا لگ رہا ہے میرا بابا آ گیا 5 سال کی بچی ہوئے جلدی دوڑ کے دروازہ کھولیا تو دروازہ کھولیا ان کر کے باہر دیا لتاں جفا ماریا تیا قلبی کہن لگا سونیا میں اس بچی کو پوچھیا نی بیٹی تو کون ہے نی بچی تو کون ہے کہن لگی تجھی آئے ہو میں تسان سے نہیں جان دی مگر اتنا جان دیا میرا بابا والا میں تھیا قلبی دی بیٹی جب اتنا خیا یہ کہن لگا سونیا میں اس کے والوں تو پکڑیا کسیڑتا ہوا اپنی بیوی دے اگے جا کے سٹیا تے پوچھیا دس کون ہے جسم سر سرا لیا کم بھی آواز میرے کہن لگی ہے بھیا اے میرے سرکار اے اپنی دعا دی بیٹی ہے اے میرے دل کا ٹکڑا ہے میری لخت جگر ہے او بھیا اے مسلانا دیوی اے میرے دل کا چین راحت ماما جس طرح پیار کر دیا رے ارے ماں کا پیار میاں محمد بخش رحمت اللہ تعالی آپ نے بڑا سونا نقشہ کھچیا آپ فرماتے ہیں باپ مرے تے سارے ننگا ہوگا تے ویر مرن کن خالی مالا باچے محمد بخشا تے کون کرے رکھوا علی بیلیوں ماں لاڈ پھر رویے اج بیٹی نو کلاوے اندر رہ کے سینے لگیے بھیا کہن لگا میں تینوں آکھیا سی بیٹی ہوئے تے زندہ دفن کر دی 5 سال دی ہو گئی ہے بیٹی کہن لگی بابا میں تے ساری زندگی ہو گئی انتظار کر رہا میرا بابا آئے گا میرے واسطے کپڑے تے کھلونے تے جتیاں لے کے آئے گا میرا بابا میرے واسطے تے بڑا کچھ لے کے آئے گا تے ناز کرے گا اللہ تیرا شکر مینوں ننی دی بیٹی دتی بابا میں تے پیار کر دیا کہن لگا چل پھر تیار ہے گا تینوں بازار دے میرے کھلونے لے کے بھی آنا ہن ماں کہندی ہے بھیا میری لخت جگر میری جان میرے دل دا چین تے سکون وہ بھیا نہ لے کے جا میں جانیا نو مار دے گا کہن لگا جلدی تیار کر دے ہن تیار کر کے بیٹی نو نال لے کے جا رہا ہے مٹی پٹھن والا آلہ نال لے لیا ہن جاتا پیا ہے بیٹی رستے کے اندر مٹھیاں مٹھیاں گلاں کر دیے پیاریاں پیاریاں گلاں کر دیے بابا ہر رات میں انتظار کرتی سا تے نال اماں نو کہندی ساڈی امی جدوں میرا بابا آئے گا میں سینے دے کھیل کھیل کے راتی سواں کراں گی جدوں میرا باپ آئے گا مینوں بازار لے کے جائے گا مینوں کپڑے لے کے دے گا میرا خیال کرے گا میرا پیار میرے نال پیار کرے گا بابا وہ بھی وقت آ ہی گیا ہے نا ننی جو بیٹی ہوئے مٹھیاں مٹھیاں گلاں کردی ہوئے پیار کردی ہوئے بیلیوں ایک تو دوسری بیٹی کسے دے گھر پیدا ہو جائے ارے جناب وہ چہرے تے ترنیاں آ جاندیاں نے ارے اللہ دے نال ہی شکوے کرنا شروع کر دیندے بیلیوں مرتے دم تک اگر پیار
کرنے والی کوئی ہستی باپ کے ماں دے نال ہے وے وہ صرف بیٹی ہے ارے پتروں کو پتر ہو جانے نے کدے بیٹیاں ماں پیوں نہیں جے چھڑ دیا پیار کر دیا نے تو رات سارا دن بندہ محنت مزدوری کرتا ہویا واپس آئے تھکیا ہارا راتی ننی جی بیٹی ماں دے سینے سے کھیل کے پیار کر کے جدوں پیار کر کے لاڈ لٹا دیے بیلیوں اس وقت تھکاوٹاں اتر جاندیاں نے ایمانداری دی گل دن ہوئے رات ہوئے جدوں میں لیٹدا واں بیٹھی ننی جی بیٹی جدوں سینے سے کھیل دیے اپنے ایمان نو حاضر کر کے کہنا سکون ہو جاتا ہے او بھیا دے نال بیٹی پیار کرنی جا رہی ہے محبت نشاور کرنی جا رہی ہے تو جنگل بیاں پہاڑ کے اندر گاٹی دے قریب پہنچیا جہاں کے بنا مٹی کھودنا شروع کی تھی ہن باپ کہندا ہے کاکا میری بیٹی میرے نال پیار بھی کر دی ہے نال پوچھ لیے بابا تسا مٹی کیوں پہ پٹ دے ہو بابا تسی کڑا کیوں پہ کھود دے ہو مگر میں بول گئی نہیں میری بیٹی مینوں بلاندی ہے میں دے نال بولدا ہی نہیں مینوں بلاندا ہی نہیں پریشان بھی ہوتی ہے جدوں مینوں پسینہ آندا ہے اپنے ننے دے دوپٹے نال میرا پسینہ بھی صاف کر دیے آقا مٹھیا مٹھیا گلاں کر دیے سونیا میں گڑا کھودی جانا آخر گہرا گڑا کھودیا تے کہن لگی بابا ہن مارا جاؤ گرمی دے دہاڑے نے بابا مارا جاؤ تھوڑا جہا سانس لے لو پانی پی لو میں سونا کوئی نہیں جدوں میں باہر آیا دوڑ کے جفا مار کے کہہ دیے میرا بابا چھت تے گیا ہو جائے میرے کپڑے چاڑ دیے میرا پسینہ صاف کر دیے آقا میری بیٹی میں پانی پلاندی ہے سونے تو پکڑیا گھسیٹ کے گلے دمر ستیا گلے دمر کھڑی ہو کے چیخ مار کے کہنی ہے بابا میں تیرے تو جان قربان کر دیا بابا میں تیرے تو قربان ہونے والی ہوں بابا کیوں پیاس لوا دینا ہے میری غلطی کی ہے میں اندر نال بولدا نہیں گڑا کھودن تو شروع کرن تو لے کے اندر سٹن تک دبن تک میں نہیں بولیا آقا میں بول گئی نہیں ابیاں دے تاجدار خشکی لگی ہوئی ہے آنسو بہا رہے ہیں صحابہ بھی کہتے ہیں صحابہ فرماتے ہیں بھیا 100 گزر جائے نہ آقا رلائے آقا فرماتے ہیں بھیا پھر کیا اور بھیا پھر کی آخری سی بھیا کہنے لگے سونے ہاتھ پھوڑ لے تلے پیش کر دیے کبھی بابا کدے باپ بیٹیاں نال نیندتے نہیں کر دے باپ مینوں نہ ماری اللہ واسطے معاف کر دے بابا میں کیڑا جرم کر لیا وے اللہ واسطے معاف کر دے بابا گھر نہیں لے کے جانا نہ صحیح کرے دندوں کر دے جنگل بھی نہیں آنا میں اپنی زندگی گزارنا ہی ساری حیاتی کدے تیریاں نظراں دے سامنے نہیں آئی مگر بابا غصہ چکو نہیں ہوگا بابا باپ کدے بیٹیاں تو اتنیاں نفرت
सांस पिया तो पींदाई मेरा सीना पिया तो पींदाई बाबा मेरा सांस पींदा पिया है मैनू घुटन हो रही बाबा माफ करी बाबा मार करी मैनू घबराहट हो रही है जदों घबराहट हो रही हो थले हारे पे पादी रसूल की लाश के फरमाने दरिया फिर की आखिरी सी तैया कहने लगा सोने मैं जमीन के अंदर में दबिया मट्टी पाई गया गले तक मट्टी आ गई आसमान मुंह करके कहती है मौला मौला वेखला हुण बाप दी बेटियां ते उतने जुल्म पे कर लेने सुनिया इस देश दी अंदर एक सोना नबी आएगा नाम मुहम्मद होएगा बेटियां दे सर ते शक्कर दे प्यार का हाथ फरमाएगा या अल्लाह जदों वो आएगा मौला अपने नबी नू भेज के बेटियां दे रहम फरमा दे नबी पाक नू और हिचकी लग गई नबी पाक फरमाने भैया फिर दसी की आखिरी थी मैनू याद करके की आखिरी सी भैया कहता सोनिया कहती सी जदों रहमतां वाला नबी आएगा मौला करम दी नजर फरमाएगा हुजूर फरमाया फिर दसी मेरे वास्ते रब नू की आखिरी सी नबियां दे ताजदार दी बारगाह दे अंदर भैया कलमी अर्ज करदा सोनिया आप नू बड़ा याद करती सी मैं कोई ना सुनी मैं मट्टी दे अंदर दफन करके आ गया सोनिया हर रोज दिन रात ओदी आवाज आती है मेरे कन्नां च कोई आवाज आती है मौला सोना नबी भेज दे बाप बेटियां दे जुल्म पे कर देने मौला या रसूल अल्लाह बेटी दी आवाज आंदियां ने मैनू नींद नहीं आती मैं बेचैन हो जाना नबियां दे ताजदार मैनू हिचकी लगी है नबियां दे ताजदार दे कदमां दे अंदर हुण भैया सर रख के रोई जांदा है हुजूर रोई जांदे ने आंसू बहाई जांदे ने भैया सर रख के जनाब हुजूर दे कदमां दे अंदर रोई जांदा है नबियां दे ताजदार ने अज भैया दी कमर ते हाथ रखिया फरमाया भैया सर उठा मुश्किल आके चीख मार के कहता है सोनिया अल्लाह मैनू माफ करेगा अल्लाह मैनू माफ करेगा नबियां दे ताजदार ने फरमाया भैया जेड़े दर ते आ गया है रब फरमांदा जेड़ा अपनी जान ते जुल्म कर ले मेरे जिथे तो आ गया है ना अल्लाह तबारक व तआला माफी फरमाएगा रहमत दा दरिया इलाही हर दम वगदा तेरा जे एक कतरा बख्शे मौला की जाता है तेरा हजरात जी और अल्लाह तबारक व तआला दी पाक बारगाह अंदर दुआएं अल्लाह ताला सानू हुजूर दे नाल निस्बत रखने वाले हर आका दे गुलाम दे नाल भी प्यार करने की तौफीक अता फरमाए और आका दी पूरी आल दे नाल प्यार करने दी तौफीक अता फरमाए अल्लाह तबारक व तआला हुजूर नाल सच्ची सुच्ची मोहब्बत दी हिम्मत तौफीक अता फरमाए